السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. وقال الله عز وجل في مقام آخر وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہر قسم دی حمد و ثنا
بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے درود و سلام امام کائنات امام الہدی امام اعظم پوری امت دے قائد اعظم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انسان دی عقل محتاج ہے رہنمائی دی، تربیت دی۔ جب تک انسان دی عقل دی رہنمائی نہ کی جائے اس وقت تک انسان دی عقل کوئی فیصلہ نہیں کر سکتا، اور انسان دی عقل حواس خمسہ 5 چیزاں دی محتاج ہے جسمانی اعتبار دے نال۔ وہ 5 چیزاں انسان دی آنکھ، انسان دا ناک، زبان، ہاتھ اور پاؤں۔ جب تک یہ 5 چیزاں مل کر کے انسان دی عقل دی رہنمائی نہ کرن، یا انہاں 5 چیزاں دے وچوں کوئی ایک چیز انسان دی عقل دی رہنمائی نہ کرے، اس وقت تک انسان دی عقل کوئی فیصلہ نہیں کر سکتا۔ اس دی مثال اس طرح لو، میں اس طرح مثال دے کر کے بات سمجھایا کردا کہ ایک گلاس دے اندر پانی ہوئے، سامنے میز تے ٹیبل تے پانی دا گلاس رکھیا ہوئے، انسان دی آنکھاں بند ہون، اکھاں نہیں کھلیاں، کیا انسان دس سکتا ہے کہ اس گلاس اندر پانی ہے، دودھ ہے، کیا ہے؟ یہ جگ ہے، گلاس ہے، بڑا مگ ہے یا چھوٹا گلاس ہے یا کپ ہے؟ اس وقت تک انسان اس بات کا فیصلہ نہیں کر سکتا جب تک آنکھ اس دی رہنمائی نہیں کرے گی۔ آنکھ کھولے گا انسان، آنکھ نال دیکھے گا یہ جگ ہے، گلاس ہے، کیا چیز ہے، اس کے اندر پانی ہے، دودھ ہے، کیا ہے؟ جدو آنکھ نے رہنمائی کر دیتی، پھر اس انسان کو سوال کرو کہ پانی میٹھا ہے یا کڑوا ہے؟ سامنے پانی پڑا ہے میز کے اوپر، ٹیبل کے اوپر، لیکن انسان کوئی فیصلہ نہیں کر سکتا۔ انسان دی عقل رہنمائی کی محتاج ہے۔ کدو پتہ چلے گا؟ جدو انسان اس گلاس نو اٹھائے گا کس چیز دے نال؟ ہاتھ آگے بڑھائے گا، ہاتھ دے ذریعے ہاتھ رہنمائی کرے گا، ہاتھ اس نو گلاس تک لے کے جائے گا، اور انسان اس گلاس نو اٹھائے گا، اپنے منہ دے نال لگائے گا، زبان چکھے گی، یہ پانی میٹھا ہے، یہ پانی کڑوا ہے، یہ پانی پھیکا ہے یا نمکین ہے، کیسی اس کا ذائقہ کیسے؟ اس وقت تک انسان نہیں دس سکتا جدو تک زبان رہنمائی نہ کرے۔ اسی طرح انسان کو سوال کیجئے اس پانی دی جناب بدبو کیسی ہے، اس کے اندر خوشبو ہے یا بدبو ہے؟ اس وقت تک انصاف اور فیصلہ نہیں ہو سکتا جدو تک انسان دا سن کر کے نک رہنمائی نہ کرے۔ نک رہنمائی کرے گا، انسان دسے گا یہ چو بدبو آ رہی ہے، اس چو خوشبو آ رہی ہے، یہ کیسا ہے، یہ ذائقہ کیسے، یہ رنگت کیسی، یہ جناب بدبو کیسی؟ ادو ہی ہو سکتا ہے جدو انسان دی مکمل عقل دی رہنمائی کیتی جائے۔ جب تک عقل دی رہنمائی نہ ہوئے اس وقت تک انسان محتاج ہے۔ اے مثال ہے جسمانی اعتبار دے نال، اسی طرح انسان دی عقل جویں جسمانی اعتبار دے نال انہاں 5 چیزاں دی محتاج ہے،
بیان ہی اسی طرح انسان دی عقل شریعت دی اور اللہ دی وحی دی میں محتاج ہے۔ دنیاوی اعتبار دے نال اگر یہ 5 چیزاں انسان دی رہنمائی نہ کرن، انسان اگے نہیں بڑھ سکتا، کامیابی دی طرف نہیں جا سکتا۔ بیان ہی اسی طرح اخروی کامیابی، آخرت دی کامیابی، جنت دا حصول اور شریعت دے عمل اس وقت تک نہیں ہو سکتا جب تک انسان تابع نہ ہوئے، انسان پیروی نہ کرے، انسان اطاعت نہ کرے۔ اللہ اور دے رسول دی وہی دی تابع داری کرنی ہوئے گی۔ او وہی کیڑی جڑی اللہ نے آسمان تو زمین تے اتاری، قرآن دی صورت دے اندر، حدیث دی صورت دے اندر۔ جاؤ سارے دا سارا قرآن پڑھ جاؤ۔ قرآن انسان دی ہدایت لئی اترے ہے، قرآن انسان دی رہنمائی لئی اترے ہے، قرآن انسان دی تربیت لئی اترے ہے، قرآن انسان دی تربیت کر رہے ہے، انسان دی رہنمائی کر رہے ہے۔ اور اس قرآن پاک اندر اللہ ذوالجلال والاکرام نے مختلف انداز دے نال انسان دی رہنمائی فرمائی ہے۔ ان انداز دے وچوں 4 انداز بڑے قابل غور نے۔ میں تہاڈا وقت بھی ضائع نہیں کرنا چاہتا، اپنا وقت بھی ضائع نہیں کرنا چاہتا۔ میرے علم اندر یہ بات کہ تہاڈے اتنے آ کر کے بیٹھنا، میرے سامنے جناب بیٹھنا اور خطبہ جمعہ دا وقت یہ انتہائی قیمتی ہے، یہ میرے پاس امانت ہے۔ قیامت والے دن اس کے بارے میرے کو سوال کیتا جائے گا۔ اس وقت کے متعلق یہ بات میرا ایمان گواہی دے رہی ہے۔ میں اپنا وقت بھی ضائع نہیں کرنا چاہتا، تہاڈا وقت بھی ضائع نہیں کرنا چاہتا۔ سنو، میں ایک پیغام تہاڈے سامنے رکھنا چاہنا، ایک نقطے تے تانوں لے کر کے جانا چاہنا، ایک مسلک اہل حدیث دا پیغام تہاڈے سامنے رکھنا چاہنا، اور نال نال میں انشاءاللہ ساری وضاحت کرتا چلا جاواں گا۔ توجہ فرمائیے، قرآن پاک اندر 4 انداز بڑے قابل غور نے۔ اللہ پاک نے پہلا انداز انسان دی رہنمائی لئی، انسان دی تربیت لئی، انسان دی رشد و ہدایت لئی اے اپنایا ہے قرآن پاک اندر کہ اللہ پاک نے نیک اعمال نو بیان فرما دیتا ہے۔ نیک اعمال جتنیاں نیکیاں نے ساریاں ذکر فرما دیتیاں نے، نیکی کرن دا حکم دے دیتے، نیکی نو پسند فرما لے۔ اور دوسرا انداز کہ اللہ تعالی نے انسان نو گناہ تو منع فرما دیتے، گناہ دے سارے کم بیان فرما دیتے، گناہ نو نہ پسند کیتے اور گناہ انسان لئی واضح کر دیتے۔ فرمایا میرے بندے نیکی کر، میرا فرما بردار بن جا، گناہ کر کے میرا نافرمان نہ بن جانا۔ اے حکم اللہ تعالیٰ نے پہلا اتارے۔ اور چونکہ انسان نو نیکی دا حکم دیتے، گناہ تو منع کیتے، لیکن تواڈے سامنے انسان اللہ من رحم ربی جنو اللہ توفیق عطا کرے، انسان نیکیاں بھی کر رہے ہیں، گناہ بھی کر رہے ہیں، گناہ زیادہ نے، نیکیاں تھوڑیاں نے۔ پھر اللہ تعالیٰ نے دوسرا انداز قرآن پاک اندر اے اپنایا ہے کہ انہاں گناہ دی اللہ تعالیٰ نے سزا بیان فرمائی، نیکیاں دی جزا بیان کیتی، گناہ دی سزا بیان کیتی۔ فرمایا میرے بندو نیکیاں کرو گے میں تانوں انعام عطا کراں گا، گناہ کرو گے میں تانوں سزا دیاں گا۔ دوسرا انداز اللہ تعالیٰ نے قرآن مجید اندر اے اپنائے، اس دی جناب تفصیل اس طرح سمجھیے کہ اللہ نے جنت اور جہنم دا ذکر فرمایا۔ اے میرے بندو نیک اعمال کرو گے میں تانوں جنت عطا کراں گا۔ اس دیاں خوبیاں کیڑیاں نے؟ جنت کے اندر حوراں ایسیاں ہون گیاں شاید شرابن طہورا، جنت کے اندر ہمیشہ دی زندگی، جنت کے اندر ہمیشہ دی جوانی، جنت کے اندر ہمیشہ دی صحت، جنت کے اندر جناب موت نہیں، جنت کے اندر پریشانی نہیں، جنت کے اندر کوئی فکر فاقہ نہیں، جنت کے اندر کوئی بیماری نہیں، جنت کے اندر کوئی تکلیف نہیں، جنت کے اندر بڑھاپا نہیں، جنت کے اندر انسان ہمیشہ جوان رہے گا، صحت مند رہے گا، نعمت اندر رہے گا، کوئی بڑھاپا نہیں، کوئی بیماری نہیں، کوئی تکلیف تنگی نہیں۔ اور اے میرے بندو اگر گناہ کرو گے میں تانوں جہنم دے اندر سٹاں گا۔ جہنم دے عذاب بیان کیتے کہ جہنمی کس طرح جلن گے، جہنمیاں نو کس طرح عذاب دیتا جائے گا، جہنم نو کس طرح بھڑکایا جائے گا۔ جہنم دے اندر مختلف انداز دے نال جناب جہنم دے طبقے بیان کیتے، جہنم دے جناب درجے ذکر کیتے۔ ایک جناب درجے ذکر کر کے انسان نو اللہ ذوالجلال والاکرام نے رشد و ہدایت فرمائی، تربیت کیتی اپنے بندے دی۔ پھر تیسرا انداز قرآن پاک اندر اللہ تعالی نے اے اپنایا ہے،
اے میرے بندے دو چیزاں دسیا، نیکی کر گناہ تو بچ، نیکی کرے گا انعام ملے گا، گناہ کرے گا سزا ملے گی۔ پھر اللہ تعالیٰ نے ایک تیسرا انداز یہ اپنایا ہے، فرمایا میرے بندے اگر تینوں یہ گل سمجھ نہیں آئی ایک اور انداز وچ میری بات سن، اے میرے بندے میں قرآن پاک اندر پہلیاں قوماں دے واقعات تیرے لیے بیان کر رہا ہاں تاکہ تو انہاں قوماں دے واقعات پڑھ کے اپنے آپ نو نصیحت لے لے، اپنے آپ نو باز کرے، نصیحت پکڑے۔ پہلیاں قوماں دے واقعات کیا قرآن پاک اندر قوم نوح، قوم سمود، قوم ہود، قوم صالح، قوم شعیب، قوم لوط، قوم زکریا، قوم عیسیٰ، قوم موسیٰ، قوم موسیٰ اور قوم ابراہیم خلیل اللہ دا ذکر قرآن اندر نہیں؟ اس ساریا قوماں دے واقعات کیوں بیان کیتے؟ فرمایا میرے بندے اے نہ سمجھی کہ تیرے کل صحت جوانی ہے، میں اور کسی نو جوانی نہیں عطا کیتی، تیرے تو بڑے بڑے کڑیل جوان تے گبرو گزر گئے۔ اے میرے بندے قوم عاد نو دیکھ، قوم سمود نو دیکھ، قوم ہود نو دیکھ، قوم لوط اور قوم صالح نو دیکھ، میں اتنی جسامت عطا کی تھی۔ قرآن کی اندے کأنہم اعجاز نخل خاویہ، جناب کھجیاں دے تنیاں دی مانند، جس طرح کھجی دا تنا لمبا ہویا کردے، کھجی دا درخت لمبا ہویا کردے، کھجور دا درخت، فرمایا اس طرح میں انہوں نے جناب جسامت عطا کی تھی۔ انہاں قوماں دے واقعات پڑھ کے دیکھ جنہاں قوماں نے اپنے پنجے دے نال، اپنے ہاتھ دے نال اتنی طاقت و جرت رب کائنات نے عطا کی تھی کہ اپنے ہاتھ دے نال پہاڑاں نو تراش لئے۔ لیکن اے میرے بندے اس سارے صحت والے، جوانی والے، گبرو کڑیل جوان اے میرے باغی بن گئے، میں انہاں نو ذلیل کر دیتا، رسوا کر دیتا، صفائے ہستی تو انہاں دا نام مٹا دیتے۔ اے میرے بندے پہلیاں قوماں دے واقعات پڑھ کے اپنے آپ نو عبرت حاصل کر، پہلیاں قوماں دے واقعات پڑھ۔ اج تو نہ فرمانی کر رہے ہیں، گناہ کر رہے ہیں، اے میرے بندے کتے انج نہ ہوئے تینوں بھی قوم عاد و سمود دی طرح زمین تو مٹا دیتا جائے۔ اور چوتھا انداز اللہ تعالیٰ نے اپنایا ہے کہ اپنے کلام پاک قرآن مجید اندر انبیاء دے واقعات بیان فرمائے، نبیاں دے واقعات، کیونکہ جدو بندہ پہلیاں قوماں دے واقعات پڑھے گا گناہ تو سے بچے گا، عبرت حاصل کرے گا۔ جدو ایمان تے آئے گا نا پھر انسان تے تکلیفاں آن گیاں، پھر بندے تے مصیبتاں آن گیاں، ازمائشاں آن گیاں، پھر دنیا تانا دے گی اجے تو جوان ہے ہنے تو جناب اپنے چہرے تے داڑھی سجا لئیے، اجے کوئی تیری عمر ہے نمازاں پڑھن دی، نمازاں پڑھ لواں گے جی بتھیری عمر پئی ہے، اجے تے وال سفید نہیں آئے، ہنے تو مسجد دی جا کے صفائی کرنا ہے، ہنے تو اللہ اللہ کرنا ہے، ہنے جا کر کے تو اتنا مسجد نال دل لگا لے، تو تے دوستاں نو گپ شپ واسطے کوئی ٹائم ہی نہیں دیندا، جناب تسی تے بڑے مصروف ہو گئے ہو، تواڈے کول تے ساڈے کول ٹائم ہی کوئی نہیں، کوئی لفٹ نہیں، کوئی گفٹ نہیں، کوئی کچھ نہیں، کوئی میسج نہیں، کوئی فون نہیں، کوئی کال نہیں، کوئی رابطہ نہیں، جناب دنیا تینوں تانے دے گی، ہاں ہاں دیکھیا بڑا حاجی، دیکھیا بڑا نمازی۔ اے میرے بندے جدو ایمان تے کھڑا ہو جائے گا پھر تیرے سامنے مصیبتاں آن گیاں، تکلیفاں ازمائشاں آن گیاں، دنیا تانے دے گی، برادری تانے دے گی، محلے والے تنگ کرن گے، لیکن میرے بندے میرے نبیاں دے واقعات پڑھ کے اپنے آپ نو سنبھالا دے لوی، میرے نبیاں دے واقعات پڑھ کے اپنے آپ نو صبر اور استقامت دا پہاڑ بنا دینا۔ اے میرے بندے نبیاں دے واقعات پڑھ، اور نبی جڑے اس دنیا تے آئے جنہاں نے اللہ دے دین دا پیغام لے کے کھڑے ہوئے، اللہ دا دین پہنچائے، پھر انہاں نبیاں نال کی سلوک کیتا گیا، اور لوگوں میری اور تہاڈی حیثیت کیا ہے، میری اور تہاڈی حیثیت کیا ہے؟ ایتھے تے او سونا پیغمبر ہے، اتنا عظیم پیغمبر ہے، اتنی اونچی شان والا پیغمبر ہے، جس نو رب کائنات نے معراج کرائے آسماناں تے بلا کر کے، جس نو رب کائنات نے جس تے وحی فرمائیے، جس تے نال ہم کلام ہوئے نے رب کائنات، او عظیم پیغمبر ہے۔ اس عظیم پیغمبر دی مثال طائف دی وادی اندر دیکھو کہ آپ نو پتھر مارے گئے، قصور کیا ہے؟ میرے پیغمبر دین دا پیغام لے کے کھڑے ہوئے، آپ نو پتھر مارے گئے، میرے پیغمبر جدو دین اسلام دا پیغام لے کے کھڑے ہوئے، محبوب کبریا تے جناب میرے پیغمبر دے دندان مبارک شہید کیتے گئے، آپ دے سر مبارک اندر زخم آئے، آپ دا چہرہ زخمی
زخمی ہوئے، میرے پیغمبر تے جناب تکلیفاں آئیاں نے، میرے پیغمبر تے مشکلات آئیاں نے، شیب ابی طالب دی گھاٹی اندر بند کر دیتا گئے۔ اتھے تے انہاں پیغمبراں دی مثال اللہ قرآن وچ بیان کر دے، فرمایا میرے بندے انہاں نبیاں دے واقعات پڑھ کے، انہاں نبیاں دے قصے سن کے، انہاں نبیاں دے قصے ذکر کر کے، انہاں نبیاں دے قصے اپنے ایمان دا حصہ بنا لئی، انج نہ سمجھی کہ میں دین نو اپنائے میرے تے تکلیفاں آ رہی ہیں، بلکہ تیرے تو پہلے جتنے بھی نیک لوگ گزرے نے، جتنے انبیاء اولیاء گزرے نے، میں ہر تے تکلیف لے کے آندی، میں ہر تے مصیبت لے کے آندی، میں ہر تے پریشانی لے کے آندی، تاکہ میرے بندے تو انہاں دیاں پریشانیاں نو دیکھ کے اپنے آپ نو صبر اور استقامت دا پہاڑ بنا دے وے۔ آئیے پھر سنیے قرآن پاک، میں سارے نبیاں دا ذکر نہیں کرنا چاہتا، آج دے خطبہ جمعہ دے اندر میں صرف اور صرف ایک پیغمبر، صرف اور صرف ایک نبی دا ذکر کرنا چاہنا جہدے بارے قرآن آندے۔ توجہ فرمائیے، غور کیجئے، قرآن اس نبی دی سیرت کیویں بیان کردا ہے۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا۔ اے رومال لے آ کے انہوں باندھ دیو، دستی رومال۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کتاب دے اندر، قرآن پاک دے اندر ابراہیم پیغمبر دا ذکر کیجئے، ابراہیم علیہ السلام دا قصہ اس قوم نو سنائیے۔ اے محبوب جی اپنی امت نو ابراہیم علیہ السلام دا تذکرہ سنائیے۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اے محبوب جی اس کتاب دے اندر، کتاب مبین دے اندر، قرآن مجید دے اندر ابراہیم علیہ السلام دا ذکر کیجئے۔ انہو کان صدیقا نبیا، ابراہیم علیہ السلام اللہ دے سچے نبی سن۔ ابراہیم پیغمبر دی شان اللہ نے قرآن پاک اندر مختلف انداز دے نال بیان فرمائی ہے۔ ایک حدیث پاک سنیے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے عام مسجد نبی دے اندر بیٹھے نے، حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بھی مسجد نبی دے اندر بیٹھے نے۔ نبی پاک فرماندے نے اے ابی اٹھ اٹھ تے قرآن پڑھ، مینو قرآن پڑھ کے سنا۔ حضرت ابی بن کعب فرماندے نے محبوب جی قرآن نازل تواڈے تے ہویا ہے، پڑھ کے میں سناواں ایک انج دی گل ہے۔ نبی پاک فرماندے نے ابی مینو اللہ نے حکم دیتا ہے، مینو ساری کائنات دے بادشاہ نے حکم دیتا ہے ابی دے کولو قرآن سنو۔ حضرت ابی بن کعب فرماندے نے اے محبوب جی کیا اللہ نے میرا نام لیا ہے؟ اسمانی، کیا اللہ نے میرا نام لیا ہے؟ میرا نام لے کے رب کائنات نے کیا ہے ابی تو قرآن سنو۔ فرمایا ہاں ابی اللہ نے تیرا نام لے کے کیا ہے، ابی تو قرآن سنو۔ فبکا ابی بن کعب، ابی بن کعب دیا اکھاں چوں آنسو آ گئے۔ ساری کائنات دا بادشاہ ہو کر کے ابی دا نام لیندا ہے، او لوگو ابی بن کعب دا نام محبوب فرماندے نے رب کائنات نے ایک دفعہ لیا ہے، ابی دیا اکھاں چوں آنسو آ گئے نے۔ تے اس پیغمبر دی شان کتنی عظیم ہوئے گی، اس پیغمبر دی شان کتنی بلند ہوئے گی جیدا نام اللہ نے قرآن اندر 63 مرتبہ لیا ہے۔ ابراہیم علیہ السلام دا نام لے کے قرآن پاک اندر 63 مرتبہ رب کائنات نے شان نو بیان کیتا ہے۔ کی فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اے محبوب جی اس کتاب دے اندر، قرآن پاک دے اندر ابراہیم علیہ السلام دا ذکر کیجئے۔ اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، وہ اللہ دے سچے نبی سن، صدیق بھی قرآن نے آکے ہے۔ ایک دوسرے مقام تے غور کرنا، اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خلیلا، رب فرماندے نے ابراہیم علیہ السلام نو اللہ نے خلیل بنا لیا ہے۔ صدیق بھی دوست نو کیا جاندا ہے، خلیل بھی دوست نو کیا جاندا ہے، لیکن صدیق اور خلیل دے اندر فرق کیا ہے؟ توجہ کرنا اور غور کرنا۔ صدیق اس دوست نو کیا جاندا ہے جنوں سارا کچھ دے دیتا جائے، خلیل اس دوست نو کیا جاندا ہے جے دے کولوں سارا کچھ لے لیا جائے۔
اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، میں اپنے ابراہیم نو خلیل بنا لیا. کیا مانا؟ میں اپنے خلیل کو سارا کچھ چھین لیا، میں اپنے خلیل کو سارا کچھ لے لیا. جی انج سمجھ نہیں آئی قرآن دے تیسرے مقام تے غور کرنا. اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. رب فرماندے نے فَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، اے محبوب جی اس وقت نو یاد کیجئے، اس وقت دا ذکر کیجئے جدو ابراہیم علیہ السلام نو اللہ نے ازما لیا بِكَلِمَاتٍ، چند باتاں دے اندر، چند کلمیاں دے اندر، چند چیزاں دے اندر. اللہ جی تسا نتیجہ کی نکالے ہے؟ رب فرماندے نے فَأَتَمَّهُنَّ، میں اپنے خلیل نو پورا پایا، میں اپنے خلیل نو کامیاب پایا، میں اپنے خلیل نو استقامت تے پایا. فَأَتَمَّهُنَّ، اللہ پاک نے خلیل نو ازمایا. آؤ ہن توجہ کر دے جانا خلیل نو رب نے کیویں ازمایا، ابراہیم خلیل اللہ نو رب نے کیویں ازمایا. رب دے خلیل پیغمبر ابراہیم نے اکھاں کھولیاں نے ازمائش سر تے کھڑی ہے، اکھاں کھولیاں نے ازمائش سر تے کھڑی ہے. رب دے خلیل پیغمبر جناب ابراہیم پیغمبر، ماں بھی مشرک ہے، باپ بھی مشرک ہے، قوم بھی مشرک ہے، ماں بھی بتاں دی پجاری ہے، باپ بھی بتاں دا پجاری ہے، قوم بھی بتاں دی پجاری ہے. اور باپ دی حالت و کیفیت کیا ہے؟ باپ بت پرست بھی ہے، بت فروش بھی ہے اور بت تراش بھی ہے. اپنے ہتھاں دے نال بت بناندا بھی ہے، اپنے ہتھاں دے نال بت بنا کر کے بیچدا بھی ہے، انہاں بتاں دی عبادت بھی کردا ہے. رب دے خلیل نے اکھاں کھولیاں نے ازمائش سر تے کھڑی ہے. اللہ فرماندے نے فَأَتَمَّهُنَّ، میں اپنے خلیل نو پورا پایا، ازمایا رب کائنات نے اپنے خلیل نو ازمایا. ازمائش سر تے کھڑی ہے لیکن رب دے خلیل ڈگمگائے نہیں، رب دے خلیل دے پیراں دے اندر جناب تزلزل نہیں آیا، رب دے خلیل گھبرائے نہیں، ڈگمگائے نہیں، راہ راست تو ہٹے نہیں، بلکہ اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ. رب فرماندے نے میں اپنے خلیل نو بچپن تو ہی رشد و ہدایت عطا کر دیتی، میں اپنے خلیل نو بچپن دے اندر ہی ہدایت عطا کر دیتی. وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ. ابراہیم علیہ السلام اکھاں کھولی آزمائش سر تے کھڑی ہے. ایک دن علامہ ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا ہے ابراہیم علیہ السلام نا اپنی ماں نو پوچھن لگے اے امی جان میرا رب کون ہے؟ ماں دی بیٹا ایک انجا سوال ہے. فرمایا امی جی میرا رب کون؟ ماں نے جدو دیکھیا نا گل بات جائے گی تے شاید کوئی الٹ نہ ہو جائے کم. فرمایا بیٹا میں تیرا رب ہاں، میں تینوں نواندی دھواندی کپڑے پواندی کھلاندی پلاندی تیری خدمت کر دیا، میں تیرا رب ہاں. ابراہیم علیہ السلام فرما دے رہے امی جی گل سمجھ اندر آ گئی، میرا رب تسی مہربانی کر کے دسو تہاڈا رب کون ہے؟ تمہیں پتہ ہے وہابی پھر رک دے تو نہیں نا، سوال چو سوال نکل دے ہی چلے جان. امی جی تہاڈا رب کون؟ فرمایا بیٹا میرا رب تیرا باپ آزر جڑا کما کے لے آندا محنت کردا ہے مزدوری کردا ہے. فرمایا امی جی آزر دا رب کون؟ ماں دی ابراہیم تے اگے ودا ہی چلا جا رہے. امی جی آزر ابو جان دا رب کون؟ فرمایا بیٹا تیرے باپ آزر دا رب نمرود ہے جڑا ساری دنیا دا نعوذ باللہ رب ہے. فرمایا امی جی یہ گل سمجھ دے اندر نہیں آئی.
میرا رب تسی تہاڈا رب میرا باپ آزر تے آزر دا رب نمرود تے نمرود بھی انسان ہے او دا بھی کوئی رب ہونا چاہیے فرمایا بیٹا اندے سوال نہیں کری دے ہوندے رب فرماندے نے میں اپنے خلیل نو مکمل پایا میں اپنے خلیل نو استقامت دا پہاڑ پایا رب دے خلیل اپنی قوم نو سمجھان لگ گئے اپنے گھر تو ابتدا کیتی ہے ماں تو باز شروع کیتا ہے اپنے باپ تو باز شروع کیتا ہے ماں نو بھی سمجھا رہے نے باپ نو بھی سمجھا رہے نے اپنی قوم نو بھی ابراہیم علیہ السلام سمجھا رہے نے اے میری قوم انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے سن دے نہیں جڑے بیندے نہیں جڑے نفع نقصان دے مالک نہیں جڑے کچھ کر سکدے نہیں لیکن قوم نو گل سمجھ اندر نہیں آئی ابن کثیر رحمہ اللہ نے البدایہ والنہایہ اندر نقل فرمایا ایک دن ابراہیم علیہ السلام نو نا ابو کہنے لگا ہے ابراہیم ادھر آ میری گل سن ابراہیم علیہ السلام آیا فرمایا بیٹا ہن تو بڑا ہو گیا ہے جوان ہو گیا ہے کہ مہربانی کر کوئی میرے نال ہاتھ وٹایا کر کوئی محنت مزدوری کیتا کر کوئی کما کے لے آندا کر فرمایا ابو جی حکم فرماؤ باپ آدر ہے نا پتہ ہے باپ دا کاروبار کیڑا ہے جتوں کوئی چنگی لکڑی ملی چک لئی کی کرو گے جی خدا بناواں گے جتوں کوئی خوبصورت پتھر ملیا چک لیا کی کرو جی مشکل کشا بناواں گے باپ خود بت بناندا ہے تے بیچدا ہے کاروبار ہے ابراہیم علیہ السلام نو کہنے لگا بیٹا مہربانی کر کچھ میرا ہاتھ وٹایا کر فرمایا ابو جی حکم کرو باپ نے 10 12 15 بت پھڑا دیتے فرمایا ابراہیم جا بیچ کیا ابراہیم علیہ السلام ابو نو تے کچھ نہ کیا بت لے گھر چو باہر نکلے سارے بتوں نہ لین چ رکھ دیتا انہوں نے کہا مشکل کشاؤ حاجت رواؤ مہربانی کرو میرے نال چلو میں تو انہوں بیچنا ہے بت کتھوں بول دیں جدو آواز جواب نہ آیا نا ابراہیم علیہ السلام نے ایک رسی پکڑی ہے رسی کسے دی لات بن لئی کسے دا ہاتھ بن لیا کسے نو جناب گردن چلا پا لئی رسی سارے خدا منو نا کسیٹنا شروع کر دیتے پورے بازار اندر تے ابراہیم علیہ السلام نا سارا دن کدے اس چوک تے کھڑے نے کدے اس چوک تے کھڑے نے کدے اس بازار اندر کدے اس بازار دے اندر ابراہیم علیہ السلام جتھے بھی جاندے 5 7 10 12 15 مشرکین نو کٹھیاں کر لیندے تے آپ فرماندے ہو مشرکو انہاں نو خدا کہندے ہو اے دیکھو نا انہاں نو خدا کہندے ہو انہاں نو مشکل کشا آندے ہو اے دیکھو نا کسے دی لت ٹوٹی ہوئی تے کسے دا نک ٹوٹے ہویا کسے دا کن سلامت نہیں کسے دا ہاتھ سلامت نہیں ابراہیم علیہ السلام سارا دن توحید آواز کیتا ہے اپنی قوم نو سمجھان دے رہے تے قوم نو سمجھ گل دے اندر نہ آئی سارا دن انہاں نو کہندے رہے اے جے مشکل کشا اے جے حاجت روا جڑے اپنے آپ نو نہیں بچا سکدے اپنی حفاظت نہیں کر سکدے او لوگوں تواڈے مشکل کشا کیویں بن گئے قوم نو گل سمجھ اندر نہ آئی شام دا وقت ہویا ہے وکیا تے ایک نہیں تے سلامت بھی ایک نہیں نہ کوئی وکیا ہاں نہ کوئی سلامت رہا واپس آئے تے باپ پوچھتا ہے سنا ابراہیم کیسی رہی تیری دیہاڑی فرمایا ابو جی بڑی خوب دیہاڑی لگی آج تے بڑا مزہ آیا دیہاڑی لان دا فرمایا کنے ویچ کے آئے ہیں ابو جی میرے کل کسے خدا لے ہی کوئی نہیں بڑی کوشش کیتی ہو کے بڑے دیتے نے جن جہنم خریدنی ہے انہاں نو خرید لو لیکن کسے میرے کل کوئی چیز نہیں خریدی باپ جدو اگے ودیا نا خداواں ول ویکھیا کسے دا نک کوئی نہیں کسے دا کن کوئی نہیں کسے دا ہاتھ کوئی نہیں کسے دا پیر کوئی اے ابراہیم انہاں نال کی کیتا ہی فرمایا ابو جی تواڈا آرڈر سی تواڈا حکم سی میں من کے چل پیا تے میں باہر چ جدوں گیا گھر چوں باہر نکلیا میں نہ خداواں تے مشکل کشاواں نوں عرض کیتی سی میرے نال چلو میں تانوں بیچ کے آنا وا اے چلے نہیں تے ابو جی اے بھارے سن میرے کول اٹھائے جاندے نہیں سن پھر میں ایک ترتیب لائی ہے میں ایک طریقہ لایا ہے میں رسی پا کے اپنے زور دے نال انہاں نوں لے کے گیا اے بڑے ہی ضدی سن پیچھے نوں جاندے سن میں انہاں نوں اگے لے کے جاندا سی ابو جی میں انہاں نوں سارا دن گھسیٹ کے لے گیا لیکن لیا بھی کسے نہیں ابراہیم علیہ السلام نو باپ آندا ہے اے ابراہیم اے کی کر دیتا ہے کسے دا نک نہیں کسے دا کان نہیں ہاتھ پیر سارا کوئی توڑ پھوڑ کے آ گیا تھوڑی دیر گزری ہے کوئی ادھروں آ گیا کوئی ادھروں آ گیا ادھروں دروازہ کھٹ گیا ادھروں گلا آ گیا اے آزر اپنے بیٹے نو روک لے پہلے تے زبانی کلامی سانو منع کردا سی اج تے انتہا کر دیتی ہے ساڈی بےزتی دی انتہا کر دیتی ہے سانو بات کرن دی انتہا
ہاں کر دیتی ہے ساڈے خداواں دے سامنے سے جناب ساڈے سامنے خداواں دی توہین بھی کردا رہیا ہے سانو سمجھاندا بھی رہیا ہے باپ آندا ہے اے ابراہیم ہاتھ بنے ویکھ لے میری فیکٹری بند کرنی ہے میرا تے کاروبار ہے یہ میرا کاروبار بند کرنا چاہنا ہے ایک کوئی دہاڑی کافی رہی باپ نے نہیں کیا ابراہیم خدا بیچ کے آم ابراہیم سمجھاندے رہے قوم نو جدو قوم نو گل سمجھ نہ آئی تے ابراہیم علیہ السلام پوری پنڈ اندر پوری بستی اندر چنے گئے جی میں پوری بستی ایک کوئی اہل حدیث ہوئے نا سارے نو اگے لائی پھر دو ایک کوئی سارے تے کافی ہوندے اللہ نے حق نو غلبہ دیتے اللہ نے حق نو جرت بخشیے حق جس انسان دے کو لا جاندے اللہ دی قسم ہے دنیا دے کسی دربار اندر دنیا دے کسی مزار تے دنیا دی کسی عدالت دے اندر اس نو پسپان نہیں کیتا جا سکتا ابراہیم علیہ السلام چڑے گئے ایک دن قوم اکٹھی ہو کے آئی آندی ہے ابراہیم انج لڑدے ہی رہنا جھگڑدے ہی رہنا آ تینو میلے تے لے چلیے تینو میلہ وکھائیے تے اوتھے سارے جناب پورے علاقے دیاں زنانیاں تے بیبیاں کٹھیاں ہونیاں جوان عورتاں کٹھی ہونیاں آ تینو میلے تے لے چلیے ابراہیم علیہ السلام نے کی فرمایا انی سقیم اے میری قوم تسی جڑے نا بتاں دی عبادت کردے ہو میں تے پہلے بیمار ہاں تسی مینوں نویں گناہ دے اندر پانا چاہندے ہو بے حیائی اور بدکاری دی طرف لے جانا چاہندے ہو انی سقیم میرے دل دے اندر تکلیف موجود ہے ابراہیم علیہ السلام دی قوم میلے تے چلی گئی ابراہیم علیہ السلام نے موقع پایا وہ لوگ اللہ دا شکر ادا کریا کرو جنہیں میں نے تنوں ایک گھر عطا کر دیتے مسجد عطا کر دیتی نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جدوں تسی جنت دے باغاں دے وچوں گزریا کرو تے کچھ نہ کچھ جنت دے پھل توڑ لیا کرو صحابہ کرام فرماندے نے محبوب جی جنت دے کیڑے باغ فرمایا جدوں مسجد دے وچوں گزرو اودوں کوئی نہ کوئی پھل توڑ لیا کرو اللہ دا ذکر کریا کرو اے مسجد دنیا تے اللہ نے جنت دے باغ بنا دیتے نے اللہ دا شکر ادا کریا کرو جس نے میں نے اور تنوں مسجد عطا کیتی اس وقت قوم دی حالت و کیفیت کیا ہے بت خانے بنا دیتے گئے نے ایک جناب گھر دے اندر ایک محل دے اندر 360 بت رکھ دیتا گیا ہے ہر دن دا الگ مشکل کشا ہر دن دا الگ حاجت روا ابراہیم علیہ السلام اندر داخل ہوئے کول کلہاڑا موجود ہے آپ نے ان بتاں نو سب تو پہلے خطاب فرمایا آپ فرماندے نے مالکم لا تاکلون او تانوں کی ہو گیا تسی کھاندے کیوں نہیں اے کھانے توڑے سامنے پے ہوئے نے اے جناب حلوے تے کھیراں توڑے سامنے پیاں نے روز تے گوشت توڑے سامنے پہ ہے تسی کھاندے کیوں نہیں چوہے کھا رہے نے تسی نہیں کھاندے مکھیاں کھا رہی نے تسی نہیں کھاندے بت کدو بولیا کر دے نے آپ نے دوسرا سوال کیتا ہے مالکم لا تنطقون او تانوں کی ہو گیا تسی کلام کیوں نہیں کر دے جدو کوئی جواب نہیں آیا رب دے خلیل نے 359 دے ٹکڑے ٹکڑے کر دیتے ایک بڑا خدا چھوڑ دیتا ہے ایک بڑا مشکل کشا و حاجت روا بت چھوڑ دیتا ہے ابراہیم علیہ السلام نے دے کندھے تے کلاڑا رکھ دیتا ہے آپ بیر نکل آئے نے قوم جدو میلے تو فارغ ہوئی ہے آئیے دوڑ دی ہوئی جا کے خداواں نو مبارکباد پیش کریے بڑے امن دے نال بڑے سکون دے نال میلہ گزر گیا عرس گزر گیا کوئی لڑائی نہیں ہوئی کوئی جھگڑا نہیں ہویا بڑے بڑے لڑاکے خاندان جمع سن لیکن بڑا ہی پر امن جناب میلہ گزر گیا جدو اندر آئے نے تے حالو بحال اپنے خداواں نو دیکھے اپنے مشکل کشاواں نو دیکھے چیخو پکار کرن لگ گئے یہ سارے قبیلے تے قوماں کٹھیاں سن کٹھے ہو گئے جاؤ تاریخ پڑھ کے دیکھو ابراہیم خلیل اللہ کے خلاف سب سے پہلے ابراہیم علیہ السلام کا باپ کھڑا ہوا ابراہیم علیہ السلام دا باپ اگے بڑھے اس نے جناب نمرود نو جا کر کے شکایت لگائیے مقدمہ درج کیتے FIR کٹائیے اے نمرود تیری حکومت دے اندر جناب تیرے حکومت دے اندر ساڑے نال ظلم ہو گئے ساڑے خداواں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے سانو انصاف چاہیے خلیل دا باپ سب تو پہلے اگے بڑھے خلیل دے مقابلے اندر آئے رب دے خلیل تے بڑی ازمائش آ گئی جناب پہلی ازمائش تو اپنی جگہ اس تو بڑی ازمائش آ گئی رب دے خلیل نو بلا لیا گیا فرمایا اے ابراہیم خلیل سوچو سوچو توجہ کرو جناب پوری قوم عدالت دے کٹہرے اندر ایک طرف قوم کھڑی ہے
گے، ایک طرف رب دے خلیل کھڑے نے، سامنے نمرود او بادشاہ ہے جڑا اپنے آپ نو مشکل کشا کے لے انا ربکم الاعلی دے دعوے کر دے۔ رب دے خلیل جناب عدالت دے کٹہرے اندر کھڑے نے، قوم آندی ہے خلیل ساڈے بتاں نو تو توڑے، تے رب دے خلیل نے عدالت دے کٹہرے اندر ایوان شرف دے اندر جواب کی دیتے۔ آپ فرماندے نے فاسألوہم ان کانو ینطقون، انہاں تو سوال کرو اگر بول دینے۔ اے بڑا خدا جڑا چھوڑ دیتا ہے، مفسرین اتھے آن کے تڑپ گئے، واہ رب دے خلیل تیری استقامت نو سلام، تیری عظمت نو سلام، تیرے سمجھان دے انداز نو سلام، تیری جناب حکمت نو سلام۔ رب دے خلیل 359 توڑ دیتا ہے، ایک مشکل کشاد چھوڑ دیتا ہے۔ کیوں چھوڑے؟ اپنی قوم نو سمجھان لئی چھوڑے ہے۔ اے میری قوم دے کولو سوال کرو، یہ کلو پوچھو کہ نے جناب ٹکڑے ٹکڑے کیتے نے، ہو سکتا ہے بڑا خدا سی، دوجے چھوٹے سن، انہاں دا کوئی کھان پین تے جھگڑا ہو گیا ہوئے، اے بڑا سی انہیں چھوٹیاں نو زیر کر دیتے، اس تو سوال کرو پوچھو، تے قوم نے جواب کی دیتے۔ قوم آندی اے ابراہیم تو جاننا ہے، اے بول دے نہیں، اے ابراہیم تو جاننا ہے، اے کلام نہیں کر دے، بول دے نہیں۔ تے ابراہیم علیہ السلام نے کیا ہے؟ کھڑے عدالت دے کٹہرے اندر، سامنے مشرک قوم، مشرک باپ اور جناب بدترین کافر نمرود سامنے، ابراہیم علیہ السلام نے جواب کی دیتا ہے، ڈرے نہیں، جھکے نہیں، گھبرائے نہیں، نہ پاؤں دے اندر تزلزل نہیں آیا۔ رب دے خلیل نے جواب کی دیتے، فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، اے میری قوم افسوس تواڈے تے جڑے سندے نہیں، جڑے بیندے نہیں، جڑے کچھ کر سکدے نہیں، نفع نقصان دے مالک نہیں، اے میری قوم انہاں دی عبادت کیوں کردے ہو؟ اُفِّل لَكُمْ وَلِمَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ، کیوں انہاں نو پکار دے ہو، کیوں انہاں نو سورو پکار کردے ہو؟ کیوں قوم نے جناب فیصلہ کی کیتا ہے نمرود دے سامنے، جناب آزر بولے آندے آیا جناب اے نمرود جلدی کر، کوئی فیصلہ کر، سانو انصاف ملنا چاہیے۔ نمرود نے فیصلہ کیتا ہے رب دے خلیل نو قید دے اندر بند کر دیو، مشورہ کرو کہ انو سزا دیتی جائے۔ لوگاں دے نے سزا ان دی دیتی جائے، پوری زمین تے پورے علاقے دے اندر قرآن مچ جائے، عبرت دا نشان بنا دو رب دے خلیل نو۔ سوچو بچار کرن تو بعد انہوں نے فیصلہ کیتا حرکوہم وانصروا آلہتکم، خلیل نو جلا دیو اور اپنے خداواں دی مدد کر دیو۔ رب دے خلیل واسطے اگ جلائی گئی ہے۔ ابن کثیر رحمہ اللہ فرماندے نے لوگو 6 ماہ تک رب دے خلیل واسطے اگ جلائی گئی، 6 مہینے اگ جلائی گئی۔ ماواں دے بچے جدو بیمار ہو جاندے سن، ماواں منت منگدی سن، اے میرے اللہ میرے بیٹے نو شفا عطا کر دے۔ میں ایک گٹھڑی لکڑیاں دی جنگل چو کٹھی کر کے خشک لکڑیاں رب دے خلیل دے جناب ابراہیم دی اگ دے اندر سٹاں گی، اے اللہ میرے بیٹے نو شفا عطا کر دے۔ اتنی لمبی اگ جلائی گئی رب دے خلیل واسطے، اج رب دے خلیل نو نکالیا گیا، ازمائش تے ازمائش آ رہی ہے، مشکل تے مشکل آ رہی ہے، تنگی تے تنگی آ رہی ہے۔ تائیں قرآن آندا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، تیرے رب نے اپنے خلیل نو ازما لیا ہے، اپنے کلیم نو اپنے جناب ابراہیم نو ازما لیا ہے، فَأَتَمَّهُنَّ اپنے خلیل نو پورا پایا ہے۔ رب دے خلیل نو اچھے ماں بعد بیر نکالے ہے، پنگوڑے دے اندر بٹھا دیتا ہے۔ ابن کثیر فرماندے نے رب کائنات نے سارے پردے ہٹا دیتے، خود جرا مشاہدہ کیتے، فرشتے دیکھ رہے نے اج رب دے خلیل نو زمین تے اگ دے اندر سٹیا جا رہے ہیں۔ فرشتے عرض کردے نے یا اللہ تیرا خلیل زمین تے کلے، تیرے خلیل نو اج جلایا جا رہے ہیں۔ رب کائنات حوصلے نال دیکھ رہے نے، فرشتے آگے بڑھے، فرشتے تڑپ گئے، اے رب کائنات سانو اجازت دیو اسی تیرے خلیل کول جانا چاہنے ہاں۔ جبرائیل آئے، میکائیل آئے، اسرافیل آئے، جبرائیل عرض کر دینے رب دے خلیل اگر اجازت دیو میرے 600 پر موجود نے، میں پر مار کے ساری اگ تیری قوم تے بکھیر دیا۔ رب دے خلیل نے کیا اے فرشتو اے جبرائیل رب دا آرڈر لے کے آئیو یا اپنی مرضی نہ لائیو؟ جبرائیل کی آندے نے
رب نے کوئی آرڈر نہیں دیتا، اسی اپنی مرضی نہ لایا، اجازت لے کے آیا، اپنی مرضی نہ لایا۔ تے رب دے خلیل کی فرماندے نے اے فرشتو پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ، تواڈے تعاون دی ضرورت نہیں، مینوں کدا تعاون چاہیے؟ فقل حسبی اللہ، فقل حسبی اللہ، مینوں اللہ کلا کافی ہے، مینوں اللہ کلا کافی ہے۔ رب دے خلیل نے ڈائریکٹ آواز کنوں دتی؟ ڈائریکٹ پکارے ہے۔ اج کئی بندے آتے ہیں ڈائریکٹ نہیں پکارنا چاہیے، وچ کوئی واسطہ وسیلہ پانا چاہیے۔ اللہ ڈائریکٹ کتوں سنتا ہے؟ ساڈی انہاں بزرگاں آگے، انہاں بزرگاں دی خدا آگے۔ سنو، رب دے خلیل نے کوئی واسطہ وسیلہ نہیں دتا۔ کئی بندے اعتراض کرتے ہیں اہل حدیث تے ویسے ہی وسیلے دے انکاری نے، ویسے ہی وسیلہ نہیں منگتے۔ سنو، اسی انہاں نوں وسیلہ ضرور منگتے ہیں بزرگاں نوں، لیکن انہاں وسیلیاں تو نہیں منگتے، منگتے خدا تو ہاں، مشکل کشا تو ہاں۔ اسی کہنے ہیں انہاں نوں وسیلہ ہی سمجھو، انہاں وسیلیاں نوں مشکل کشا نہ سمجھو۔ جدو وسیلیاں نوں مشکل کشا سمجھنا شروع کر دیتے، رب کائنات نوں چھوڑ دیتے۔ ہن جڑا بندہ یہ الفاظ کہے یا علی مدد، وہ کہے گا جی بالکل ٹھیک، جے کہو یا اللہ مدد، نہیں نہیں، اللہ ڈائریکٹ نہیں سندا، انہاں بزرگاں دے ذریعے سن دے۔ اچھا، اللہ ڈائریکٹ نہیں سندا، یا علی مدد کہو، علی پاک سن دے نے، انہاں دی قبر پاک کوفہ دے اندر، جی جی علی پاک سن دے نے، ایتھوں آواز دیتی کوفے اندر علی پاک نے سنیے، ایتھوں جناب پیر عبد القادر جیلانی نو آواز دیو، اپنی قبر اندر سنیے جی سنیے، سلطان باؤ نو آواز دیو، ایتھوں اپنی قبر دے اندر سنیے جی سنیے۔ جے یا اللہ مدد کو نہیں نہیں، توبہ توبہ، اللہ ڈائریکٹ نہیں جے سندا، اے دا مطلب ہے کہ اللہ ہی نہیں سندا، موئے تے سارے سن دے۔ تاں ہی قرآن اندر ما قدر اللہ حق قدر ہی، انساناں نے اللہ دی قدر تو پہچانے ہی نہیں، انساناں نے رب کائنات دی قدر کیتی ہی نہیں۔ اللہ ڈائریکٹ نہیں سندا، اے ڈائریکٹ سن دے نے، انہاں نوں پکارو تے سن دے نے، اللہ نوں پکارو اللہ نہیں سن دے۔ رب کائنات نوں خلیل آواز کی دے رہے نے، فرمایا فقل حسبی اللہ، مینوں اللہ کلا کافی ہے، ڈائریکٹ آواز دیتی۔ پھر رب کائنات نے مدد کیویں اتاری؟ اللہ فرماندے نے قلنا یا نار کونی بردن وسلاما علی ابراہیم۔ رب فرماندے نے جی میں رب دے خلیل، رب فرماندے نے جی میرے خلیل نے مینوں ڈائریکٹ پکارے ہے، میں مدد بھی زمین تے ڈائریکٹ اتاری، کیا کہ ہے انج نہیں فرمایا جبرائیل تسی جا کے اگ نوں ٹھنڈیاں کر دو، میکائیل تسی جا کے اگ نوں ٹھنڈیاں کر دو، کی فرمایا قلنا یا نار کونی، اللہ فرماندے نے میں اگ نوں حکم دتا، میں اگ نوں امر کیتا، میں اگ نوں آرڈر دتا، کونی بردن وسلاما، میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا، اتنی ٹھنڈی نہ ہو جائی کہ میرے خلیل نو سردی لگن لگ جائے، وسلامن سلامتی والی بن جا۔ رب دے خلیل اگ دے اندر 40 دن اگ دے اندر رہے، وہ لوگوں اس وقت کی منظر ہوئے گا جدو رب دے خلیل 40 دن اگ دے اندر رہے ہون گے۔ قوم واسطے اگ گرم ہے، رب دے خلیل واسطے اگ ٹھنڈی ہے۔ یہ رب دے خلیل دا معجزہ ہے کہ جناب اگ ٹھنڈی کر دیتی گئی۔ 40 دن بعد اج رب دے خلیل باہر نکلے، اگ دے وچوں باہر آ رہے نے۔ سب تو پہلی نگاہ اپنی ماں تے اپنے باپ تے پئی ہے، تے رب دے خلیل دا شفقت بھریا انداز دیکھو کیا کہ ہے، فرمایا یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ رب دے خلیل دی پہلی نگاہ اپنی ماں تے باپ تے پئی ہے، اپنے باپ نو پکارے تے کیا کہ ہے یا ابا تے انداز قرآن نے بیان کیتا ہے۔ باپ نے انتہا کر دیتی ہے، خلیل نے بھی انتہا کر دیتی ہے۔ باپ ظلم دے اندر اگے بڑھتا گیا ہے، خلیل نرمی دے اندر اگے بڑھتا گیا ہے۔ او بدبختو، اپنے باپ نو گالیاں دینے والو، رب کائنات دی قسم ہے جڑا انسان اپنے ماں باپ نو گالیاں دیندے، رب کائنات
کائنات اس نو زمین تے ذلیل کر دیندے نے. اب میں اپنی گنہگار اکھاں دے نال ہزاروں نوجوان ایسے دیکھے جڑے اپنے باپ نو اپنی ماں نو گالیاں بکدے نے. رب کائنات نے انہاں نو ذلیل و رسوا کر کے رکھ دیتے. اس بوڑھے والدین دے بارے محبوب کبریا فرما گئے اگر والد اپنے بیٹے دے حق دے اندر آسمان دی طرف چہرہ کر کے ہاتھ اٹھا لے, رب کائنات اس والد دے ہاتھاں نو خالی کدے نہیں موڑیا کرتا. باپ نے ظلم دی انتہا کر دیتی تے خلیل نے شفقت دی انتہا کر دیتی. باپ ظلم اندر اگے بڑھتا گیا, خلیل شفقت اندر اگے بڑھتا گیا. کی فرمایا یا ابت, اے میرے ابو جان, اے میرے ابو جان, یا ابت لما تعبد ما لا يسمع, اے ابو جی انہوں نے کیوں پکار دیو, انہوں دی کیوں عبادت کر دیو جڑے سن دے نہیں, جڑے ویندے نہیں, جڑے کچھ کر سکدے نہیں, نفع نقصان دے مالک نہیں, نقصان دور نہیں کر سکدے, نفع نہیں دے سکدے, اے ابو جان انہوں نے کیوں پکار دیو. اج اہل حدیث بھی یہی پیغام دینا چاہتا ہے, وہ دنیا ایک کائنات دیو لوگوں, قبرہ تو جان کے بیٹے منگ دے ہو, قبرہ تو جان کے حاجات پوریاں کران دے ہو, قبرہ تو جا کر کے مناجات کر دے ہو, نظر و نیاز چڑھا دے ہو قبرہ تے جا کر کے. کیڑی چیز ہے جڑی تانوں قبرہ تو زائد مل گئی؟ اللہ دی قسم اہل حدیث کسی قبر تے سجدہ جائز نہیں سمجھدا, قبروں کا احترام مگر سجدہ ہے ان کو حرام. اہل حدیث قبر تے سجدہ نہیں کردا, کسے جنڈی تے کنڈی تو نہیں ڈردا, کسے قبر تو نہیں ڈردا, کسے درخت تو نہیں ڈردا, کسے باوے تو نہیں ڈردا, کسے ملنگ تو نہیں ڈردا. اہل حدیث نو اللہ نے عقیدہ توحید خلیل والا عطا کیتے. اسی ساری کائنات دے جناب مخالفت تے مل لے سکدے ہاں لیکن کسی قبر تے نہیں جھک سکدے. لیکن میں مشرکین تو سوال کرنا چاہنا, وہ قبرہ تو جا کے اپنی عزتاں نیلام کرنے والوں, کدے اس قبر تے نوراتا, کدے اس قبر تے نوراتا, کدے اس قبر تے جناب ساتا, کدے اس قبر تے جا کے ساتا گزار رہے ہو, کدے اتھے چلا کدے اتھے چلا, کدے اس درخت دے نیچے چلی بچھا دیتی, کدے اس درخت دے نیچے چلی بچھا دیتی. جناب انہاں قبراں تے جا کے بیٹے طلب کرنے والوں, حاجات پوریاں کرانے والوں, دسو تے صحیح ایک چیز ایسی دسو جڑی تانوں قبراں تو زائد مل گئی ہوئے جڑی اہل حدیث دے پاس نہ ہوئے. اسی قبراں تے سجدہ نہیں کرتے, انہوں شرک سمجھتے ہیں. شرک کیا اولاد ساڑھے کل نہیں, بیٹیاں ساڑھے کل نہیں, بیٹے ساڑھے کل نہیں, کاروبار نہیں, رزق نہیں, اولاد نہیں, مال نہیں, اللہ نے سارا کچھ عطا کیتا ہے. صرف ایک نعمت تے وہ دکھاؤ جڑی تانوں قبرہ تو جا کے لگی. ایک نعمت تے ایسی دسو جس تو اسی معلومات تے تواڈے کول موجود ہے, تانوں قبراں تو ملی, اسی قبراں تے نہیں جاندے, اسی اس تو معلوم ہاں, تانوں قبراں تو جا کے مل گئی. سنو لوگو, ابراہیم خلیل پیغام اپنے باپ نو کی دے رہے نے, اوہی پیغام اہل حدیث دینا چاہندے. یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر, جڑے سن دے نہیں, جڑے ویندے نہیں, کچھ کر سکدے نہیں, انہاں دے سامنے کیوں جا کے عبادت کردے ہو؟ رب دے خلیل تے بڑی ازمائش آ گئی. اس ازمائش جدو کامیاب ہوئے نے, اس تو بھی بڑی ازمائش آئی ہے. باپ کی آندا ہے, اے ابراہیم باز آ جا, اے ابراہیم باز آ جا, جے تو باز نہیں آئے گا لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا, اے ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا. رب دے خلیل نے فیصلہ فرما لیا ہے, آسمان تو وہی آ گئی ہے, اے میرے خلیل ہجرت فرما جاؤ, اس علاقے نو چھوڑ دیو. رب دے خلیل ہجرت کرن لگے نے. نمرود نے پھر اپنی عدالت کے اندر بلا لیا. نمرود آتا ہے خلیل تو کنو رب مند ہے مینوں دس دے صحیح. رب دے خلیل فرماندے نے ربی الذی یحیی و یمیت, میرا رب ہوئے جڑا زندہ کردا ہے جڑا ماردا ہے. نمرود آندا ہے کم تے میں بھی کر لینا. انہیں دو جناب غلام بلائے نے, انہوں نے حکم دیتا ہے جاؤ دو قیدی جناب جیل چو نکال کے لے آؤ. ایک قیدی ہوئے جڑا جرم بہت زیادہ ہے, جڑا موت دے قابل انہوں آزاد کر دیتا ہے, تے ایک قیدی ہوئے جڑا جرم بہت تھوڑا ہے, جناب چند دنوں واسطے قید اندر آیا, انہوں قتل کروا دیتا ہے. تے نمرود آندا ہے خلیل بے میں بھی زندگی اور موت دا مالک ہاں, جڑا واجب القتل سی انہوں آزاد کر دیتا ہے, جڑا جین دے قابل سی انہوں قتل کر دیتا ہے. رب دے خلیل نے پھر دلیل کیا دیتی, فرمایا رب الذی یحیی و یمیت,
قال انا احيي واميت قال ابراهيم فان الله ياتي بالشمس من المشرق فات بها من المغرب. او نمرود بدبخت انسانا میری گل سن لے، جے تو بھی اپنے آپ نو مشکل کشاؤ حاجت روا کہنا ہے، میرا اللہ سورج نو مشرق چو نکال دے تو مغرب چو نکال کے دکھا. رب فرماندے نے فبہت الذی کفر فبہت الذی کفر، کافر دا منہ بند ہو گیا، بولتی بند ہو گئی، کوئی جواب نہ آیا. رب دے خلیل تو آگے بڑھے، ہجرت فرما گئے. رب دے خلیل گزردیاں مصر دے علاقے چ گزر رہے نے، اس تو بڑی ازمیش رب دے خلیل تے آ گئی. آپ دے نال اپنی بیوی محترمہ سیدہ سارہ علیہ السلام بھی نے. رب دے خلیل جا رہے نے، جناب سیدہ سارہ بھی نال نے، اور اللہ پاک نے سیدہ سارہ نو ساری کائنات دا ادھا حسن عطا کیتا ہے. ادھا حسن سیدہ سارہ نو ملے ہے. اس بدبخت بادشاہ نے جدو سیدہ سارہ دا حسن دیکھے ہے، اس تے فریفتہ ہو گیا، گناہ دا ارادہ کر لیا. رب دے خلیل دی عزت نو اندر بلا لیا، عزت نو کمرے دے اندر لے کے گیا. سنو لوگو، جتنی بھی مشکلات انسان تے آئیاں کر دیا نے، ہر مشکل دے پیچھے اللہ رب کائنات نے ضرور در ضرور بھلائی رکھی ہے. ہر مشکل دے پیچھے رب کائنات نے خیر کثیر رکھی ہے. بلکہ قرآن پاک دے اندر جتنے انبیاء دے واقعات نے، جنہاں نبیوں تے انعام ہوئے نے، انعام تو پہلے انبیاء دیا مشکلہ ہون گیا. ہر مشکل دے پیچھے اللہ پاک نے جناب مومن لئی انعام رکھیے. بلکہ ایک حدیث اندر میرے پیغمبر نے فرمایا، اگر مومن نو کنڈا بھی چب دے، رب کائنات اس دے بدلے اندر بھی مومن دے گناہ معاف کر دیندے نے. جس انسان دے دل اندر ایمان موجود ہے، ہر مشکل اس انسان دی جناب کسی نہ کسی خیر دا سبب ہے. ہن توجہ کرنا، سارہ علیہ الرحمہ اندر چلیاں گئیاں. ابراہیم علیہ السلام بیر صحیح البخاری پڑھیے، ابراہیم علیہ السلام نے نماز شروع کر دیتی. نماز دے ذریعے اپنی عزت دا دفاع کیتا ہے. سارہ علیہ الرحمہ اندر چلیاں گئیاں. بدبخت بادشاہ سارے اصول اور ضابطے توڑ کر کے اپنے کمرے اندر بلا لیا، دروازہ بند کر دیتا ہے. سارہ علیہ الرحمہ فرما دیا نے، اے میرے اللہ تو جاننا ہے، تو میں نے حسن عطا کیتا ہے، جوانی عطا کیتی ہے. اے میرے اللہ تو جاننا ہے، میں اپنی جوانی دے اندر ایک گناہ نہیں کیتا جڑا بدبخت کرنا چاہتا ہے، ایک غلطی اور گناہ میرے تو نہیں ہویا. اے میرے اللہ، اگر میں ایک مومن عورت تیرے خلیل تے میں کلی ایمان لے کے آئی، اس وقت پوری زمین تے تیرے خلیل تے ایمان لان والا کوئی نہیں. اے اللہ، جے تو ایک مومن عورت دی عزت نہیں بچا سکدا، تیری شان کا دے لئیے. اسی وقت اس بدبخت بادشاہ تے اوپر فالج گرے، تڑپنا شروع ہو گیا. پھر دعا کی تھی، اللہ اگر مر گیا تے قتل بھی تے میرے ہی ذمہ پے گا. جناب لوگ کہن گے تو ساڑے بادشاہ رو مار دیتا ہے. دعا کیتی ہے، صحت مل گئی. دوبارہ برائی دا ارادہ کردا ہے. 3 دفعہ جناب اس نو بیماری آئی ہے، 3 دفعہ اللہ نے شفا دیتی ہے. اس تو ثابت اے بھی ہوندا ہے جڑا اللہ بغیر کسی علاج دے، جڑا اللہ بیماریاں دے سکدا ہے، وہ اللہ بغیر علاج دے شفاواں بھی دے سکدا ہے. جڑا اللہ دکھ دے سکدا ہے، وہ بغیر علاج دے دکھ دور بھی کر سکدا ہے. اس تے 3 دفعہ بیماری آئی ہے، 3 دفعہ اللہ نے شفا عطا کیتی ہے. اے جناب بدبخت بادشاہ جدو اس نے سمجھیا کہ سارہ دے قریب نہیں جا سکاں گا، اس نے دروازہ کھول دیتا ہے. اپنے وزیرہ مشیرہ نو بلا کے کہندا ہے، اے عظیم عورت تسا میرے کمرے اندر بھیج دیتی ہے، اے تے بڑی عظیم عورت ہے، اس عورت دی خدمت لئی میری بیٹی ہاجرہ وقف کر دو. جناب خلیل دی مشکل پڑی ہے، خلیل دی ازمیش پڑی ہے، خلیل دی تکلیف پڑی ہے. اس تکلیف دے پیچھے اللہ نے کتنی خیر رکھی ہے. اللہ دی قسم میں بیان کرنا شروع کر دیواں. ایک اور جمعہ دا وقت درکار ہوئے، جناب خلیل دی اس ایک ازمیش دے پیچھے کتنی اللہ پاک نے خیر کثیر رکھی ہے. زمزم دا کنواں ملے، خلیل دی اس تکلیف دی وجہ تو ملے، رب دے خلیل نو اولاد ملی اس تکلیف دی وجہ تو ملی. سیدہ ہاجرہ نال نکاح ہوئے اس تکلیف دی وجہ تو ہوئے. آب زمزم دا چشمہ جاری ہوئے اس تکلیف
تکلیف دی وجہ تو جاری ہوئے، صفا مروہ دی سائی سنت بنی، اس تکلیف دی وجہ تو بنی جناب صفا مروہ تے دوڑنا پوری امت لئی باعث ثواب بنے، اس تکلیف دی وجہ تو بنے جناب پردے چلے جاؤ، رب دی خلیل دے پیچھے اس ازمائش دے پیچھے بہت زیادہ خیر موجود ہے۔ رب دے خلیل نے نماز دے ذریعے اپنی عزت دا دفاع کیتے، اپنی عزت دی حفاظت کیتی، یہ تو سیدہ ہاجرہ ملیاں، رب دے خلیل نے انہاں نکاح کیتے، 80 سال تک رب دے خلیل نو پھر رب نے ازمائے، جناب اولاد نہیں عطا کیتی، خلیل دے بال سفید ہو گئے، آسمان وال چہرہ کر کے دعا کی کر رہے ہیں، رب ابلی من الصالحین، اے اللہ میں نو نیک بیٹا عطا کر دے، اے اللہ میرے تے رحمت فرما دے، رب ابلی من لدنک ذریۃ طیبہ، اے اللہ میں نو پاکیزہ بیٹا عطا کر دے، رب کائنات نے 80 یا 83 سال دی عمر دے اندر بیٹا عطا کر دیتا ہے، بیٹا جدو مل گیا رب نے حکم دیتا ہے میرے خلیل اپنے بیٹے نو لے لو تے اپنی بیوی نو لے لو، بے وادن غیر ذی زرع عند بیتک المحرم، میرے گھر دے قریب بیت اللہ دے قریب اپنے اولاد نو چھوڑ کے آ جاؤ۔ رب دے خلیل نے اپنی بیوی نو نال لیا، اپنے بیٹے نو نال لیا، مکے دے قریب مکے دے اندر بیت اللہ دے قریب آ گئے نے، ایتھے اپنی بیوی نو اتار دیتا ہے، بچے نو اتار دیتا ہے، بچہ دودھ پین والا ہے، رب دے خلیل نے تھوڑی جہیاں کھجوراں اور جناب ایک مشکیزہ پانی دا حوالے کر دیتا ہے، ایتھے انسان رہ گئے، لوگ ایتھے کسے پرندے دا بھی نام و نشان کوئی نہیں، رب دے خلیل اپنی اولاد نو چھوڑ کے جا رہے نے، سیدہ ہاجرہ نے سمجھیا شاید رب دے خلیل کسی کام نو گئے نے واپس آ جان گے، جدو دور تک چلے گئے مڑ کے دیکھیا بھی نہیں، سیدہ ہاجرہ دوڑیاں رب دے خلیل دی سواری نو جا کے پکڑ لیا، فرمایا خلیل میرے کو غلطی ہو گئی ہے، مینوں معاف کر دیو، سزا دین دے اور بھی طریقے بڑے نے، اس طرح مینوں سزا نہ دیو، جنگل بیابان اندر چھوڑ کے جا رہے ہو جتھے انسان تے انسان کسی پرندے دا بھی نام و نشان کوئی نہیں، رب دے خلیل نے کوئی جواب نہیں دیتا، سیدہ ہاجرہ فرما دیا نے اے خلیل اپنی مرضی نال چھوڑ کے جا رہے ہو یا اللہ دے حکم نال چھوڑ کے جا رہے ہو؟ فرمایا اللہ دے حکم ہے، وہ تو سیدہ ہاجرہ نے ایک جملہ کیا ہے اذن لا یضیعنا، اللہ سانو کدے ضائع نہیں کرے گا۔ رب دے خلیل جدو چلے گئے، سیدہ ہاجرہ تو دور ہو گئے، اپنی اولاد تو اولے اندر چلے گئے، رب دے خلیل نے آسمان وال چہرہ اٹھایا، دعا شروع فرما دیتی ہے، کی فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، اے اللہ میں اپنی اولاد نو چھوڑ کے جا رہا ہاں اس وادی دے اندر جتے کوئی چیز موجود نہیں، کوئی پھل نہیں، کوئی انسان نہیں، کوئی آبادی نہیں، کوئی پانی نہیں، کوئی چیز نہیں، اے اللہ میں اپنی اولاد نو اتھے چھوڑ کے جا رہا ہاں، وجہ کی ہے ربنا لیقیموا الصلاۃ، تاکہ اللہ جی میری اولاد نمازی بن جائے۔ اس جناب تفسیر تو مفسرین نے مسئلہ خط کیتے کہ باپ دی ذمہ داری بندی ہے اپنے بیٹے نو مسجد دے قریب گھر لے کر کے دے، اپنے بیٹے نو مسجد دا گوانڈی بنا دے، اس محلے اندر اپنے بیٹے نو جناب گھر خرید کر کے دے، رہائش بنا کے دے، جس محلے اندر مسجد موجود ہوئے، اے باپ دی ذمہ داری بندی ہے۔ رب دے خلیل نے اپنے جمدے بیٹے نو کتھے چھوڑے؟ مسجد دے اندر چھوڑے، بیت اللہ دے قریب چھوڑے، کیوں چھوڑے؟ ربنا لیقیم الصلاۃ، اے اللہ میرا بیٹا نمازی بن جائے۔ تے ہن تے کوئی بچہ مسجد آ جائے تو کی خیال ہے؟ سارے بولن لگ جاندے نے، انہاں دی گھر جا کوئی نہیں ہوندی، یہ بچے مسجد آ جاندے نے، یہ آ کے شور کر دین، نماز خراب کر دین۔ سنو آج اللہ دی قسم نوجوان نسل برباد ہو گئی، اس دی وجہ کیا ہے کہ اسی اپنے بچیاں دی تربیت نہ کر سکے۔ جدو بچے دا وقت ہوندا ہے مسجد وچ لے آن دا، ادو اسی لے کے آندے نہیں، اے جی اجے چھوٹا ہے، شرط نال 2 سال 3 سال دے بچے نو نا فجر دی نماز سے اٹھا کے دیکھ لو، ماں تڑپے گی، دادی تڑپے گی، اس سے گڑی نماز اجے فرض ہوئی ہے جی، اے پڑھ لے گا جدو فرض ہوئے گی، اجے تک اس تے فرض ہی نہیں، بیچارہ ستا ہے دی نیند دا وقت ہے، ہاں سکول دا کام کرے تے چھوٹا نہیں، رات نو دیر تک جاگ دروے چھوٹا نہیں، فلم ڈرامہ 12 بجے تک دیکھے چھوٹا نہیں، جی مسجد لے کے جاؤ تے تک چھوٹا ہے جی، اس تے کڑی نماز فرض ہو گئی۔ سنو لوگ اگر اپنے بچیاں دی تربیت کرنا چاہتے ہو، اپنی اولاد نو سنبھالنا
چاہتے ہو خلیل دی سیرت پڑھیے، خلیل دی سیرت پیغام دے رہی ہے۔ ایک کیڑا بچے اجے ماں دی چھاتی نال دودھ پی رہے، خلیل نے چکے تے رب دے گھر چھوڑ دیتے تاکہ دعا کیتی ہے ربنا لیقیم الصلاۃ، اے اللہ میں اپنے جناب بیٹے نو دور کر دیتے، اکھاں تو اولے کر دیتے، جدائی برداشت کر لئیے، تیرا حکم منے کس تو منے، اے اللہ اے ساری چیزاں تاں برداشت کیتی ہیں تاکہ میری اولاد نمازی بن جائے۔ لوگو اپنی اولاد نو نمازی بناؤ، نمازی اپنی اولاد نو چھوٹے بچیاں نو مسجد دے اندر لے کے آؤ۔ میں معذرت نال عرض کراں گا یہ جناب سفید داڑیاں والے بابے بزرگ، میں ہر بابے نال ہر بزرگ دے نال محبت و احترام کرنا وا، لیکن مسئلہ شرعی دسنا میری ذمہ داری بندی ہے، میں دسے بغیر نہیں نیچے اتراں گا۔ سنو جناب میری اور تہاڈی نماز دی کیا حیثیت ہے، صحیح البخاری پڑھو، میرے محبوب پیغمبر صحابہ نو جماعت کروا رہے نے، اوپر حسن و حسین سوار نے، مسجد دے اندر کھیل رہے نے، انہاں بچیاں تو پریشان نہ ہویا کرو، یہ بے شک شور کرتے رہن، اگو گزرن پچھو گزرن، چڑھ جان نمازیاں دے اوپر، لے جان جو مرضی کردے پھرن، انہاں بچیاں نو مت مسجد چ روکو، انہاں نو آج مسجد دے اندر آن دو، انہاں نو عادی بنا دو، مساجد دے اندر نماز دا عادی بنا دو۔ آج اگر بچہ مسجد دے اندر آن دا عادی بن گیا، اللہ دی قسم کہن دی بھی ضرورت نہیں پے گی، بچے دی تربیت ہو جائے گی۔ آج اگر بچے نو دور رکھیا مسجد اندر نہ لے کے آندا، پھر شکایت ہوئے گی، گلا ہوئے گا، مولوی جی بچہ بڑا ہو گیا ہے، گل پہندا ہے جناب، گل نہیں منگدا، میرے گاٹھے پہندے، نماز نہیں پڑھدا، فضول کماں دے اندر پہ گئے۔ آج تو اپنی اولاد نو سنبھالیے، سیرت ابراہیم ایوہی پیغام دے رہی، رب دے خلیل نے اپنے بیٹے نو چھوڑے ہے، کس لئی چھوڑے ہے؟ تاکہ میرا بیٹا نمازی بن جائے۔ خلیل دی سیرت پڑھتے چلے جاؤ، اپنی سیرت درست کرتے چلے جاؤ، خلیل دی سیرت نال اپنی سیرت ملان دے چلے جاؤ، اپنان دے چلے جاؤ۔ رب کائنات تو دعا ہے جو سنے سنایا اللہ اس پہ عمل دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوایا الحمد للہ رب العالمین۔